بسم اللہ الرحمن الرحیم یا ودود و صلی علی سیدنا محمد و آلہ و صحابہ لگارہ مودود۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ کے سامنے سلطان العارفین سرتاج اولیاء حضرت مولوی غلام رسول صاحب عالم پوری رحمۃ اللہ تعالی علیہ آپ کا کلام پیش کر رہا ہوں۔ یہ کلام آپ کی کتاب چٹھیاں سے لیا گیا ہے۔ اس کو مرتب کیا ہے صاحبزادہ مسعود احمد صاحب نے، اور یہ چٹھی نمبر 12 ہے۔ بیان کرنے میں اور پڑھنے میں اگر کوئی بھول چک ہو جائے تو میں معافی چاہتا ہوں۔ یہ چٹھی مولوی غلام رسول صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے سید روشن علی کے نام لکھی۔ اسی درد فراق دے موتیاں تھی لڑیاں مزگاں دیا نوک پرونیاں نے۔ اسی درد فراق تے موتیاں تھی لڑیاں مزگاں دی نوک پرونیاں نے۔ جا لگ سوز فراق دے پٹنے نے رو روڑ اکھیاں دھوریاں نے۔ میاں سیدہ ملی نہ جدو تائیں ساڑیاں شور شاں تم نہ ہوریاں نے۔ وہدے درد دے گردی برتیاں تھی وہدے درد دے گرد تھی برتیاں تھی۔ نہراں وگدیاں اٹک کھلونیاں نے۔ ڈاک خانے دی وچ صندوق چکی نے ڈاک خانے دے وچ صندوق چی نے۔ اسی لکھ لکھ چٹھیاں پاؤنیاں نے۔ ڈاک خانے دے وچ صندوق چی نے۔ اسی لکھ لکھ چٹھیاں پاؤنیاں نے۔ تیرے مالوے تے اسی دن راتی فوجاں دلے دے درد دیا ڈھوڑیاں نے۔ بے درداں تھی درد دی داد لینی اساں آدیاں کھانگڑاں چوڑیاں نے۔ بے درد تھی درد دی داد لینی اساں آدیاں کھانگڑاں چوڑیاں نے۔ آدم ذات دے وچ خمیر وحشت تاؤ چاڑ طبیعتاں گونیاں نے۔ حضرت عشق والی اندر کشتکاری اسی دلدلاں ہلا وچ جوڑیاں نے۔ حضرت عشق والی اندر کشتکاری اسی دلدلاں ہلا وچ جوڑیاں نے۔ یک رنگی دے بحر فنا اندر فراق دیاں دھاڑیاں روڑ وگوڑیاں نے۔ اے فراق دیاں دوڑ کدائی بھی آہر جمع وچ آن سموڑیاں نے۔ اجے ملتا نال بلاوندے ہاں نوکاں تان دیاں پھر چبوڑیاں نے۔ جے تو نہ آیا اسی پھر ایویں گلے پین دیاں چکیاں جوڑیاں نے۔ دیکھ ہاتھ غلام رسول دے نو وچ مالوے اکھیاں روڑیاں نے۔ دیکھ ہاتھ غلام رسول دے نو وچ مالوے اکھیاں روڑیاں نے۔ اللہ تعالیٰ ہمیں بزرگان دین کی صفات کو اپنانے اور اجاگر کرنے اور مزین کرنے کا شرف علم اور مرتبہ عطا فرمائے، اور اللہ تعالیٰ ہمیں آسانیاں عطا فرمائے اور آسانیاں تقسیم کرنے کا شرف عطا فرمائے۔ نور والے